آدھے زین العابدین میں کو لگ دیتا میں کو پہچانا کہے نہیں. آدھے ظالمان بھیراما دے قاتلی کئی کو بھول دیں. اللہ اکبر کبیرہ حضور دے غلامو توجہ فرماؤ جمانہ پاکے دے دروازے دے امام زین العابدین جڑا درداں دا سمندر اکھاں دے وچوں نیرن علی اکبر دے قاتل کو اے کھانے کھویں دعوت دے سونے بترے بنا کے اے دے دعوت دے سونے سونے کھانے دیتے نے سی ہن ونجن پائے تریجے جی آرے مغرب دا ویلا تے مغرب دی نماز امام زین العابدین سے پڑھ دیے ہن یا کہ میں کو روانہ کرو آیا تا ہتھوں خالی آئی آیا تا پیدل آئی میرے مولا حسین دے شہزادے امام زین العابدین ایک سواری واسطے مہاری دیتے نے پاون واسطے جوڑے دیتے نے جائے ویلے جوڑا دیتے نے حسین بن نمیر کیا آدھے امام زین العابدین لگتے تائمے کو سنیانا کہنی میرے امام کیا فرمائے فرمائے وہ ظالمہ یہ تیرے ساویاں بھلا پیرانا دے قاتل کئی کو بھول دل تو وہ حسین بن نمیر تاہے جائے میرے علی اکبر دے چھاتی دوتے چڑھ کے تائم پرچا ڈومو والا مارال آج تمہیں دیکھو کیا کھاں وہ تیرا کردار ہے وہ تیرا ضمیر ہے ہن آگے وے تسا علی دے در دے ہن تو تیرا کم ہے تسا اپنا کم دکھائے اسا اپنا کم دکھائے حضور دی حدیث بھی ہے جے پاک نبی دی آل دے نال محبت کیتی ہے اپنے آپ کو ایمن اپنے آپ کو بیکار نہ سمجھے حضور نے فرمایا ومن مات علی حب آل محمد مات شہیدا اہل بیت نال محبت رکھن والا بروز قیامت مولا حسین دی صف اندر ہو سی اس وقت میں پڑھتا رہنا اسا سننے آئے حسین ساڈا بولو سارے اسا سننے آئے حسین ساڈا اے ساری دنیا حسین دے جگیرے اسا سننے آئے بی بی زہرا دے اے نانے لب چچوائے جھولا دوریا جھولایا اے جوڑے جنات چوائے کیڑا بادے کے حسین تو امیر اے ساری دنیا حسین دی تے چین لوگوں چین گولو تے پھر کے ساری ترائن گولو قدم قدم تے یزید مل دے خدا دے بندے حسین گولو انہیں جملہ دیکھتا تھا.